السلام علیکم دوستو، ست سری اکال۔ تسی ویکھدے پئے او پنجابی پرچار ٹی وی تے میں ہاں تہاڈے نال فیصل علی۔ اج دی ویڈیو جیہڑی ہے، کوئی ری ایکشن ویڈیو نہیں ہے ساڈی، ایہہ اج دی اک کہانی ہے اور بہت ہی کمال کہانی ہے۔ تسی سنو گے تے سندے ہی رہ جاؤ گے۔ اج دی کہانی شیر خان دے ناں تے اج دی ویڈیو شیر خان دے ناں۔ تے ایہہ کہانی ہے پاکستانی نوجوان آرمی آفیسر دی کہ کیویں بہادری نال لڑدے ہوئے شہید ہوئے۔ ایہہ تہانوں ساریاں نوں ہی پتہ ہوئے گا، کارگل دی جنگ 1999 چ جیہڑی ہوئی پاکستان تے انڈیا دے درمیان، انڈیا نے تن مورچیاں تے جیہڑا قبضہ کر لیا سی۔ اور جدوں اس گل دا پتہ لگا شیر خان نوں اور دسیا گیا انہاں نوں، تے انہاں نے بڑی بہادری دے نال واپس لین دی کوشش کیتی اور اس کوشش دے وچ ایہہ شہید ہوئے اور بڑی بہادری نال لڑے۔ اور سارے انڈین آرمی دے جوان جیہڑے سی، اوہ تے انہاں دی جنگ توں اور انہاں دی بہادری توں متاثر سی، ایہدے نال نال اعلیٰ افسر بریگیڈیئر باجوہ وی بڑے متاثر ہوئے۔ انڈین آرمی دے اعلیٰ آفیسر باجوہ کیویں متاثر ہوئے اور انہاں نے درخواست کیتی پاکستان آرمی نوں نشان حیدر دین دی شیر خان نوں۔ تے آؤ انہاں دی زبانی تہانوں سنانے آں، انہاں نے ایہہ درخواست کیویں کیتی اور کیویں اوہ متاثر سن۔ میرے کو اس افسر کی ایک سٹوری ایک اور بتانے دو۔ جی۔ جو میں بول رہا ہوں کہ بار بار افسر آتا تھا آگے۔ جی۔ میں نے اس کو سولین رپورٹرز کو بول کے میں نے سب کو، باقیوں کو تو ان کی باڈیز عزت کے ساتھ دبا دی۔ جی۔ اس آفیسر کی باڈی کو میں نے بولا کہ نیچے لاؤ۔ یہ جو ٹریک سوٹ والا تھا؟ یہ ٹریک سوٹ والا تھا۔ اچھا، اچھا، اچھا۔ نیچے جب باڈی لائے تو میں نے اس کی جیب وغیرہ ساری اس کے نکالے، ان کے جتنے بھی لیٹرز تھے، جی۔ ان سے میرے کو پتہ چلا کہ اس کا نام کیپٹن کرنل شیر خان ہے۔ کیپٹن کرنل شیر خان۔ بالکل۔ کرنل شیر خان۔ جی۔ میں نے لڑکوں سے پوچھا کہ کیسے؟ انہوں نے بولا کہ سر، اس نے بڑی بہادری کے ساتھ لڑائی ہے۔ 8 سکھ والوں نے بولا سر؟ 8 سکھ والوں نے بولا، بڑی بہادری سے لڑا۔ وہ میرے کو بھی پتا تھا کہ جو میں بار بار میں بول رہا تھا کہ اس کو مارو، اس کو مارو۔ سر۔ یہی لڑکا جو اچھا، یہ سٹوری ہے سر؟ ہاں۔ اوہو۔ سو یہ جو ٹریک سوٹ والا تھا، وہ کیپٹن کرنل شیر خان تھا؟ کرنل شیر خان۔ اور اس کی تعریف خود 8 سکھ والے کر رہے ہیں کہ بڑی بہادری سے پاکستانی افسر لڑا۔ بالکل۔ جی۔ اور میں نے اس کے، میرے جو ایک دم میں نے جی او سی سے اپنے بات کی، جی۔ جنرل صاحب سے، جی۔ میں نے بولا کہ یہ جو بہادر ہے، اس نے بڑی بہادری سے لڑا، چاہے کچھ بھی ہو، ہمارا دشمن ہے۔ جی۔ میں ایک چٹ اس کے جیب میں ڈالنے لگا ہوں۔ جی۔ اس کی سائٹیشن لکھ کے۔ کیا بات ہے سر۔ اور وہ سائٹیشن میں نے صرف یہ لکھی کہ Captain Colonel Sher Khan of 12 NLI، G, has fought very bravely، G, and he must be given his due recognition. میرے کو بہت خوشی ہوئی جب میرے کو پتا چلا کہ اس کو نشان حیدر، جی، جو پاکستان کا سب سے بڑا ایوارڈ ہے، جی، وہ دیا گیا اور اس کے فادر نے، جی، آرمی کو تھینکس کیا۔ Very well said, sir, very well said. سر، یہ تو تھی کہانی کیپٹن کرنل شیر خان کی، جس کی بہادری کی تعریف 8 سکھ نے بھی کری، آپ نے بھی کری۔ آپ نے تو خیر اپنے ہاتھ سے سائٹیشن لکھا جی او سی صاحب سے بات کر کے۔ ایہہ سی شیر خان دی کہانی جیہڑی تسی دوسرا بریگیڈیئر باجوہ دے منہ زبانی آپ سنی۔ تے ایہہ ساڈے نال، سب توں پہلے تہانوں دسدا جاواں کہ ایہہ ساڈے نال ویڈیو شیئر کیتی ہے ذیشان اشرف چیمہ صاحب نے، اور اسی انہاں دی جیہڑی ویڈیو بھیجی ہوئی سی، اس سٹوری توں بڑے متاثر ہوئے اور ایہہ اسی چلائی ہے۔ ایویں ہی اگر تہاڈے کول وی کوئی سٹوری ہے ایویں دی، تاں سانوں رابطہ کرو، ساڈے نال شیئر کرو، اسی ضرور اوہ چلاواں گے۔ اک گل ہور کہ اسی جنگاں نہیں چاہندے اور جنگاں چنگیاں نہیں ہوندیاں۔ تے جدوں کوئی کسے دی قدر کردا ہے، اوہنوں اگے ضرور لیانا چاہیدا ہے اور ضرور وکھانا چاہیدا ہے کہ کسے نال کنا پیار ہے۔ اور ایہہ جیویں اک بریگیڈیئر باجوہ نے انہاں دی تعریف اور اوہ اپنی زبانی دس رہے نیں کہ جوان تعریف کر رہے نیں اس جوان دی، اور میں خود کہہ رہیا سی کہ ایہنوں مارو، ایہنوں مارو، لیکن انہاں نے تعریف کیتی۔ جدوں کوئی کسے دی قدر کردا ہے، اوہ سانوں ضرور وکھانا چاہیدا ہے۔ تے یاد رہوے کہ فیر پاکستان نے انہاں نوں نشان حیدر دتا وی سی۔ تے اج دی ویڈیو شیر خان دے ناں سی۔ اسے دے نال سانوں دیو اجازت، ملدے ہاں کسے ہور ویڈیو دے نال۔ رب راکھا۔